الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. اللهم بارك على محمد وعلى آل محمد كما
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات واسطے سامعین و حضرات ماہ رمضان المبارک کا دوسرا خطبہ جمعہ
جس کے اندر اللہ دی توفیق دے نال میں عرض کرنا چاہنا ایسے لوگوں کا تذکرہ کہ جنہاں دی نماز قبول نہیں ہوتی، اللہ دے حضور دعائے اللہ سبحانہ و تعالی شرع صدق دے نال حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ایسے لوگوں کا تذکرہ سن کے جنہاں دی نماز قبول نہیں ہوتی، اللہ رب العزت ایسے اعمال اور کام کرن تو بچن دی توفیق عطا فرمائے۔ بڑیاں ہی بابرکت اور رحمت رمضان المبارک دیا مقدس بابرکت کھڑیاں دے اندر جیڑی بھی نماز پڑھیے، سجدہ کریے، کوئی عبادت کریے، دعا فرماؤ اللہ کتاب و سنت دے مطابق ایسیاں نمازاں عبادتاں کرن دی توفیق عطا فرمائے کہ اللہ فوراً قبول فرما ہے۔ اللہ رب العزت دے مقدس کلام دے اندروں دو مقام میں اس وقت تلاوت کیتے ہیں۔ سورہ بقرہ دوسرے پارے دی ایک آیت مبارکہ جس کے اندر اللہ احکام الحاکمین نے نمازاں دی حفاظت کا حکم دیتا ہے۔ دوسرا مقام سورہ فاتحہ دی ایک آیت مبارکہ دا کچھ حصہ میں تلاوت کیتا ہے، جس کے اندر اللہ رب الرحمن نے اس بات کا اعلان فرمایا ہے کہ ابن آدم جیڑا بھی عمل کردا ہے ہر ایدا نیک عمل اونوں آسمان دے ول اٹھایا جاندا ہے۔ دعا فرماؤ کہ اللہ سانوں بھی ایسے نیک اعمال کرن دی توفیق عطا فرمائے کہ ساڈے عمل آسمان دے ول جان رب رحمان انہاں نوں قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا دے۔ آؤ اللہ دا قرآن اعلان سنو، فرما رہا ہے، سنو رب دا قرآن۔ اللہ فرماتے ہیں حافظوا علی الصلاوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ اللہ احکام الحاکمین اعلان فرما رہے ہیں، حافظوا علی الصلاۃ، حافظوا علی الصلوات، لوگوں اپنی نمازاں دی حفاظت کرو، والوسطیٰ، اور خاص کر درمیانی نماز دیا حفاظت کرو۔ درمیانی نماز اللہ رب رحمان نے جدا تذکرہ کیتا ہے، اے نماز نماز اثر دا رب رحمان نے تذکرہ فرمایا ہے۔
سونے سونے بول بولے ہوئے اور تواڈے نیک عمل تواڈیاں نیکیاں یرفعوہ اللہ رب رحمان دی طرف اٹھائیاں جان گیاں اللہ اکبر اللہ اور میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آقا فرماتے ہیں من حافظ علی الصلاۃ کانت لہ نورا وبرہانا ونجات یوم القیامہ جیڑا بندہ اپنی نمازاں دی حفاظت کرے گا اپنی نمازاں ضائع ہون تو بچائے گا کانت لہ نورا یہ نماز بندے دے واسطے قیامت والے دن اللہ رب رحمان دی طرف نور بن جائے گی روشنی کا کم دے گی پرسرات دے اللہ اکبر اللہ جنوں اندھیرے اندھیرے ہون گے کچھ نظر نہیں آئے گا گناہگار بندیاں نوں اس مقام تے نماز کانت لہ نورا ایک نماز بندے دے واسطے روشنی بن جائے گی وبرہانا اور ایک جہنم تو آڑ بن جائے گی ونجات یوم القیامہ قیامت والے دن اللہ رب رحمان دے عذاباں تو نجات دا سبب بن جائے گی تے جڑے لوگ نماز دیا حفاظت نہیں کردے اللہ نے نماز پڑھن دی توفیق دے دیتی نمازاں پڑھ دے گئے اتنا کاٹے وعدے بھی اسی طرح کیتے نماز دیا حفاظت نہ کیتیاں گلے بھی کیتے غیبتاں بھی کیتیاں شکوے بھی کیتے کٹ نہ پیا تولیا بھی اور اینا ملاوٹاں بھی کیتیاں ایک دوسرے دے نال ظلم تے زیادتیاں بھی کیتیاں امام کائنات فرماندے نے وَمَن لَّمْ يُحَافِظْ عَلَيْهَا لَمْ يَكُن لَّهُ نُورًا وَبُرْهَانًا وَنَجَاتً يَوْمَ الْقِيَامَةِ انہاں دے واسطے اے بد نصیب بندیاں دے واسطے نماز روشنی بھی نہیں ہوئے گی برہان بھی نہیں بنے گی نجات دا ذریعہ تے ساز و سامان بھی نہیں بنے گی اللہ اکبر اللہ اس واسطے میرے ویر میرے برادر اللہ توفیق دے نمازاں پڑھنیاں نے رمضان دے اندر تے نمازاں دا اجر و ثواب 700 گنا زیادہ مل رہے ہیں لکھاں دی تعداد اندر اللہ رب رحمان اپنے بندے نوں نمازاں دا اجر و ثواب عطا فرما رہے ہیں اللہ توفیق دے اس نماز دیاں حفاظتاں بھی کرنیاں نے اللہ اکبر اللہ نماز پڑھن تو پہلے دیکھنا یہ ہے کہ نماز کیڑی جگہ تے پڑھنی چاہیے نماز کتھے ہوندی نہیں ویسے تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماندے نے اے روح زمین اللہ رب رحمان نے میری امت دے واسطے اللہ پاک نے پوری روح زمین مصلی بنا دیتا ہے جتھے کوئی صاف جگہ نظر آئے دل مطمئن ہوئے اوتھے نماز پڑھ لینی چاہیے پر 7 جگہ ایسی آنے ابن ماجہ کے اندر یہ روایت موجود ہے 7 وہ مقام 7 وہ جگہ جتھے نماز نہیں پڑھنی چاہیے اور یہ ابن ماجہ کی روایت یہ سند ضعیف ہے لیکن یہ دے نال دوسریاں مختلف حدیثیاں کتاباں دے اندر یہ جگہ کا تذکرہ بھی موجود ہے جن کی وجہ تو تقویت مل جاتی ہے تے خیال کرنا چاہیے میرے آقا فرماندے نے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا
سبع مواطن لا تجوز فيها الصلاة 7 جگہ تو بچ جاؤ طاہر بیت اللہ بیت اللہ دی چھت تے نماز نہیں ہوندی کیونکہ نماز دا حکم نے بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھنی ہے بیت اللہ دی چھت تے جو بندہ چڑھ جائے پھر بیت اللہ کی بلا نہیں رہ جاندا اس واسطے آقا فرماندے نے ظاہر ہو بیت اللہ بیت اللہ دی چھت تے نماز نہیں پڑھنی والمقبرہ تو آقا فرماندے نے قبرستان دے اندر نماز نہیں پڑھنی والمجزرہ تو پورے کرکت دے ڈھیر تے جتھے لوگ اپنے گھراں دا چنگا مندا کوڑا کرکٹ سٹ دیندے نے انہاں روڑیاں والیاں جگہ تے اس جگہ تے بھی نماز نہیں ہوئے گی والحمام تے اینا حماماں والی جگہ تے اے جیڑیاں واش روم اور اے جیڑیاں حمام اے جتھے لوگ حجامتاں بنواندے نے اس حمام اندر اس جگہ تے بھی نماز نہیں ہوندی وَآتَانُ الْإِبِلِ آقا فرماتے نے اونٹاں دے واڑے دے اندر بھی نماز نہیں پڑھنی وَمَجَّاهَةُ الطَّرِيقِ جنت والے رستیاں تے گزر گاواں تے لوگاں دے عام رستے اندر کھڑے ہو کے میرے پیغمبر نے نماز پڑھ تو منع کر دیتا ہے آقا فرماندے نے والمصلبۃ او جتھے لوگ کسائی اپنا پھٹا لگا دے نے جنہ جگہ تے لوگ جانور ذبح کر دے نے ایسیاں جگہ تے بھی نماز پڑھ تو منع کر دیتا گیا ہے اللہ اکبر اللہ نمازاں پڑھنیاں نے نماز دیاں حفاظتاں کرنیاں نے تے نماز پڑھن تو پہلے ویکھنا اے وے جگہ کیڑی ہے جگہ صاف مل جائے جگہ صاف ستھری مل جائے تے پھر اگلی جڑی شرط اسلام نے لائی ہے ایسیاں حالتاں جنہ دے اندر نماز پڑھن تو منع کر دیتا گیا ہے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے بغیر وضو اے لوگ بغیر وضو تو بھی نماز نہیں ہوندی لا تقبل الصلاۃ من احدث حتی یتوضا آقا فرماندے نے ایسے بندے دی اللہ نماز نہیں قبول کرن گے جس بندے نے بغیر وضو دے نماز پڑھ لی اللہ اکبر اللہ اور دوسرا بندہ میرے اور تواڈے پیر و مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے بخاری دے اندر روایت موجود ہے عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے امام کائنات علیہ السلام نے فرمایا کہ ایسی کیڑی حالت اندر نماز نہیں پڑھنی آقا فرماتے ہیں لا تقبل الصلاۃ بغیر طہور جو بندہ ناپاکی دی حالت اندر ہوئے جنبی حالت اندر ہوئے بندے تے غسل فرض ہوئے آقا فرماتے ہیں لا تقبل الصلاۃ اللہ پاک اس حالت اندر نماز قبول نہیں کر دے اس واسطے جنبی حالت اندر نماز نہیں پڑھنی چاہیے کیوں حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین اللہ اکبر اللہ کیڑا
نشائے نیند دی گنودگی ہوئے نا آپ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں لا تقربوا الصلاۃ وانتم سکارى کائنات والے ہو نشے کی حالت اندر نماز نہیں پڑھنی اللہ اکبر اللہ میرے اور تمہارے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کیسے پیارے پیارے فرمان اس کائنات کے لوگوں کو دس دیتے ہیں اللہ دی بندگی دے اندر اللہ دیاں عبادتاں دے اندر بندے نو کیڑے کیڑے پہلو اختیار کرنے چاہیے نے کنا چیزاں تو بچ جانا چاہیے اللہ اکبر اللہ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی دکھلاوے دے واسطے ریاکاری دے واسطے نماز پڑھی اللہ اس بندے دی نماز نو قبول نہیں کرن گے جڑے بندے دے دل اندر دکھلاوا آ گیا ریاکاریاں آ گئیاں کہ لوگ مینوں کہن بڑا اے بندہ نمازی ہے بڑیاں نمازاں پڑھدا ہے نیک بندہ ہے اے تہجد گزار بندہ ہے اے بندہ تے پہلی صف دا نمازی ہے میرے آقا فرماندے نے ایسے بندے نو نماز پڑھن دیا کوئی ضرورت نہیں اللہ اس بندے دی نماز نو قبول ہی نہیں کریں گے اللہ اکبر اللہ اللہ اکبر اللہ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرماندے نے الیہ یصعد الکلم الطیب والعمل الصالح یرفعہ جملہ پکیزہ طیب طاہر کلمہ اور تہاڈیاں نمازاں دے کمل اللہ پاک دی طرف اٹھائے جاندے نے اس واسطے دل اندر ریاکاری نہ پیدا کریں دل اندر کوئی ایسا وسوسہ نہ لے آویں اللہ اکبر اللہ اللہ دے کولوں دعاواں کریا کر اللہ سونیا نماز پڑھن دی ہمت دتی ہو تے اللہ قبول بھی فرما نماز دیاں دعاواں نیکیاں دی قبولیت دیاں دعاواں اللہ دے سامنے کریا کر کتنے ہی لوگ ایسے ہون گے نیکیاں کرن گے عاملۃ ناصبۃ تصلیٰ نارا حامیہ اے نیکیاں دا گمان لے کے نیکیاں دا سیر لے کے اللہ دے سامنے جان گے رب رحمان دے دربار دے اندر کھڑے ہون گے آکر گے اے مالکا آ میریاں نیکیاں نے اے میریاں نمازاں نے اللہ اکبر اللہ ایسے بندے دیاں نمازاں نو اللہ اج کر کے اج ہوا دے اندر ایک بھرولا مارن گے تے روئی دی طرح بے نیکیاں نمازاں اٹھ جان گیاں بے وزن نمازاں اللہ اکبر اللہ کوشش کر نماز دے اندر وزن ہوئے اللہ دے کولوں رحمت دا بھی سوال کریا کر اللہ سونیا تیریاں رحمتاں دا مہینہ اللہ میں گناہگار دے بڑا وا اللہ میں پاپی دے بڑا ہاں پر میرے مولا کریم مینوں تیریاں رحمتاں تے امید ہے اللہ میں تیری رحمت دا محتاج ہاں اللہ اپنی رحمت دے نال میری نمازاں قبول کر لے میری نیکیاں قبول کر لے تے اللہ سونیا میرا بیڑا پار کر دے اور نماز پڑھ کے نماز سے فخر بھی نہیں کرنا نماز پڑھ کے اس سے غرور بھی نہیں کرنا کہ
ਜਾਂਦਾ ਏ ਤੇਰਾ ਤੇ ਜੇ ਵੇਖੇ ਤੂੰ ਮੇਰੇ ਅਮਲਾਂ ਵੱਲੇ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਉਹ ਮੇਰੇ ਪੱਲੇ ਜੇ ਵੇਖੇ ਤੂੰ ਸਾਡੇ ਅਮਲਾਂ ਵੱਲੇ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਉਹ ਸਾਡੇ ਪੱਲੇ ਤੇ ਜੇ ਵੇਖੇ ਤੂੰ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਵੱਲੇ ਫਿਰ ਬੱਲੇ ਹੀ ਬੱਲੇ ਬੱਲੇ ਉਹਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਹੜ ਵਗਦੇ ਨੇ ਉਹਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਦਰਿਆ ਵਗਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਤੇ ਕੀ ਆਜਜ਼ੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਏ ਇਨਕਸਾਰੀ ਕੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਏ ਅੱਲਾਹ ਜੇ ਵੇਖੇ ਮੇਰੇ ਅਮਲਾਂ ਵੱਲੇ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਉਹ ਮੇਰੇ ਪੱਲੇ ਤੇ ਜੇ ਵੇਖੇ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਵੱਲੇ ਫਿਰ ਬੱਲੇ ਹੀ ਬੱਲੇ ਬੱਲੇ ਤੇ ਅਦਲ ਕਰੇ ਤੇ ਥਰ ਥਰ ਕੰਬਨ ਓਏ ਅਦਲ ਕਰੇ ਤੇ ਥਰ ਥਰ ਕੰਬਨ ਉੱਚੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਾਲੇ ਤੇ ਜੇ ਫਜ਼ਲ ਕਰੇ ਤੇ ਬਖਸ਼ੇ ਜਾਸਨ ਜੇ ਫਜ਼ਲ करे ते बख्शे जासन मेरे जैसे मुकाले बंदा आजजी करे इनकसारी अंदर मालक दे सामने झुक जाए नेकियां भी करे और ओदी रहमत दा सवाल भी करे ते फिर अल्लाह अपनी रहमतां दा छड्डा मारनगे एक कदरा एक कली भी जिस बंदे दे उत्ते रहमतां दी भूर पै गई इंशाअल्लाह अल्लाह बेड़े पार फरमा देंगे ओए जितों प्यारा फजला हाराम ओए जितों प्यारा फजला हाराम फजल करन ते आवे चिकड़ परिया ते कटे लगिया ओ पकड़ कलेजे लावे ते अद्धी राती रहमत रब दी रहमतां वाला महीना ते रातां भी बड़ियां रहमतां वालियां ने ये ते आम दिनां दी बात है ते जिदों अल्लाह अहकामुल हाकिमीन ने अपनियां रहमतां दियां मौजां समंदरां दियां मौजां और दरियावां दियां मौजां दे नालों भी ज्यादा मौजां रहमतां दियां इस कायनात दे पापियां दे वास्ते ऐलान फरमा दिता रहमतां दियां मौजां दा ते उस मालिक दी रहमत और ओदे फजलो करम और ओदे शहनशाह होण दा कितना अजीम मुकाम है और वो कैसा रब्बुल आलमीन है कैसा इलाहुल आलमीन है कैसा अहकामुल हाकिमीन है अपने बंदे दे वास्ते आंदे ने अद्धी राती रहमत रब दी ते करे बुलंद आवाज़ ओए मंगन वाले कारण खुला जे रहमत दा दरवाज़ा ते आवन वाले कारण जे दोस्त मलक इलाही जे अपने मालिक दे वल आ गए जेड़े वुजू करके मुसल्ले ते खड़े हो गए ओए आवन वाले कारण दोस्त जे मलक इलाही ओ ऐसा नहीं जे हाकम फानी तके दे न से पाई ते अद्धी राती जे कोई बंदा नियत नमाज करोवे
بندے نے اذان سنیے من سامع النداء جڑے بندے نے اللہ دے گھر دا بلاوا سن لیا مؤذن اذان پڑھدا پیا اللہ اکبر اللہ اکبر تے اللہ دیاں وڈیائیاں اشہد ان لا الہ الا اللہ توحید دیاں دین گواہیاں اشہد ان محمد مانن ختم رسالت ہوئی حی علی الصلاۃ مانن طرف نماز آؤ حی علی الفلاح مانن پڑھو خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم مانن ہے نماز نیند تھی چنگی اور بے نصیبہ اجے بھی ستا رہے تیری قسمت ہے مندی اللہ اکبر تے پھر دیتی آن گواہی لا الہ الا اللہ توحید تے اذان مکائی من سامع النداء فلم یاتیہ الا من عذر فلا صلاۃ لہ الا من عذر اذان سن کے پھر بھی بندہ مسجد میں جا کے نماز نہیں پڑھتا گھر پڑھ لینا دکان تے پڑھ لینا ہے آقا فرماندے نے فلا صلاۃ لہ اس بندے دی اللہ نماز نو قبول ہی نہیں کرتے کنے ایسے لوگ نے جڑے دکاناں دے بیٹھے دو سجدے دے لیندے نے اپنے دفتر اندر کارخانے اندر ہاں کوئی ایسی مجبوری ہے قریب مسجد نہیں لیکن بندے نے اپنا مصلی ایک سائڈ تے بچھایا ہے مصلی دی جگہ بنائی ہے وہ بھی مسجد ہے لیکن مسجد قریب ہوئے اذان دی آواز کان وچ پے جائے عبداللہ ابن مکتوم کہو رضی اللہ تعالی عنہ نبینا صحابی ہے اور اینا جلیل القدر اینا غیرت مند صحابی ہے اینا دی ایک لونڈی کار دی مالکہ بن گئی ایدے اندروں دو بڑے سونے سونے پھلا جیسے اللہ نے بیٹے بھی عطا کی تھے ایک دن اس لونڈی نے میرے آقا دیاں گستاخیاں کی دیاں عبداللہ ابن مکتوم نبینا صحابی اکھاں دی بنائی کوئی نہیں اتنی غیرت ایمانی اللہ اکبر اللہ اپنی اس لونڈی نو اپنی اس بیوی نو جدے نال نکاح ہو گیا ہے یا لونڈی جڑی میدان جہاد اندر مال غنیمت وچ مل جائے او بغیر نکاح دے بھی گھر اندر رکھنا جائز ہے اللہ اکبر اللہ لونڈی مال غنیمت اندر ملی ہے تے دو دے اندروں بچے نے او ماں نے بچیاں دی ماں نے میرے آقا دیاں گستاخیاں کی دیاں عبداللہ ابن مکتوم نبینا صحابی ہے آپ نے گھروں اٹھے ہیں چھڑا پکڑے ہیں ایدے پیٹ اندر اینج کر کے ٹھوکے ہیں پیٹ دے اندر چھڑا مار کے اینو قتل کر دیتا ہے دینے میرے پیغمبر دے سامنے قتل دیاں فواہاں پھیل گئیاں نے میرے
پوچھتے ہیں یارو کون بندہ ہے جس بندے نے فلان لوگی عورت نو قتل کیتا ہے؟ عبداللہ ابن مکتوم آندے نے سونیا میں قتل کیتا ہے، اس ظالمہ عورت نے میرے محبوب دیا گستاخیاں کی دیا، میرے کو برداشت نہ کیتا گیا۔ میرے آقا فرماندے نے اے عبداللہ تیرے تے کوئی دیت نہیں، تیرے تے کوئی قتل کا بدلہ نہیں۔ اللہ اکبر اللہ۔ اے سارے حکمرانی بے حس بن گئے نے کہ جنہاں نے قاتلاں نو میرے پیغمبر علیہ السلام دے او خاکے بنان والے گستاخیاں کرن والے ظالماں نو انسانیت مسلماناں دے قاتلاں نو اپنے گھراں دے اندر جگہ دیتی ہے، ملک دے اندر جگہ دیتی ہے۔ انہاں بار بار آقا علیہ السلام دیا گستاخیاں کیتیاں، پھر بھی انہاں سفیر نو اپنے ملک دے اندر رکھیا۔ اے محبت دا نام لے کے پیغمبر علیہ السلام دی محبت اندر آگے کچھ لوگاں نے مسلماناں نے اے سفیر نو ملک بدل کرن دے واسطے احتجاج کیتا۔ اوے انہاں غیرت مند حکمراناں دے نالوں او میرے پیغمبر دا نبینا صحابی او دی غیرت لکھاں درجے بہتر ہے۔ اے غیرت مند نہیں بلکہ بے غیرت حکمران نے جنہاں نے میرے پیغمبر علیہ السلام دی گستاخی نو برداشت کیتا۔ تے اج ملک دا حکمران وزیر اعظم آندا ہے کہ جی اگر اسی ملک بدل کران گے ساڈے ملک دے مالی حالات جڑے نے اور زیادہ کمزور ہو جان گے، معیشت ڈگ پوے گی۔ اللہ دے فضل و کرم نال اہل ایمان اسلام دے دعوے دار کلمہ پڑھن والے پاکستان دے غیور مسلمان اپنے دل دے اندر اے عزم رکھ دے نے بھوک بھی برداشت کران گے، پیاس بھی برداشت کران گے، اے سارے بحران جڑے نے انہاں نو برداشت کر کے مہنگائیاں برداشت کر کے اسی گزارا کران گے۔ پر گستاخ رسول جیڑا ہوئے پیغمبر دی گستاخی کرن والا او سارے سامنے زندہ پھرے، اسی اونوں برداشت کر دے نہیں برداشت کر دے۔ اس واسطے ملک دے حکمراناں نو چاہیے کہ ملک دی معیشت دا خیال نہ کرن، اسلام دیاں انہاں سرحداں دا دفاع کرن، اسلام دے قوانین تے عمل درآمد کرن۔ انشاءاللہ ملک دے اندر امن بھی ہوئے گا، معیشت بھی مستحکم ہوئے گی، اور اے امن و امان دیاں ہواواں لوگوں دے دلاں نو اطمینان اندر لے جان گیاں، صبر تحمل آ جائے گا۔ برکیف اے عبداللہ ابن مکتوم میرے پیغمبر دا نبینا صحابی ہے۔ ایک دن چلدا چلدا پاک پیغمبر علیہ السلام دے کول آیا، آ کے آندا سونیا نبیات میرے کچھ عذر نے، میں انہاں عذراں دی بنا تے مجبوریاں دی بنا تے میں تواڈے کولوں اجازت لینا چاہنا۔ سونیا نبیات مینوں اجازت دیو، میں اپنے گھر دے اندر نماز پڑھ لیا کراں۔ آقا فرماندے نے عذر کیوں؟ آندا سونیا میں نبینا بندہ ہاں، نمبر ایک میرا گھر مسجد تو دور ہے، میں مسجد تو دور رہنا، مینوں لے کے آن والا کوئی نہیں۔ دوسرا عذر ہے مینوں لے کے آن والا بھی کوئی نہیں۔ تیسرا عذر فرماندے نے سونیا جدوں اندھیریاں راتاں دے اندر بارش ہو جائے، سونیا اونچیاں نیویاں جگہ تے مینوں پتہ نہیں چلدا، مینوں اجازت دیو میں اپنے گھر دے اندر نماز پڑھ لواں کراں۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر دے کو اجازت کون منگ رہا ہے؟ عبداللہ ابن مکتوم نبینا صحابی۔ اوے تینوں تے مینوں اللہ نے اتنیاں عظیم نعمتاں اکھاں جیسیاں نعمتاں دے نال نوازے ہے، گھراں دے قریب مسجد دے لاگے ہی رہنے آ، کوئی دوروں چل کے نہیں آنا پیندا۔ اللہ قلیل اللہ دے ایسے بھی نیک بندے نے جڑے سڑکوں پار تو چل کے نماز پڑھنا دے نے، کوئی دور دراز دا سفر بھی کر دے نے۔ اللہ اکبر اللہ۔ عبداللہ ابن مکتوم دے نے سونیا مینوں اجازت دیو میں گھر نماز پڑھ لیا کراں۔
میرے آقا فرماندے نے عبداللہ ٹھیک ہے تو اپنے گھر نماز پڑھ لیا کر۔ عبداللہ اٹھ کے نبی نہ صحابی جان لگا نام، میرے آقا نے پھر بلایا عبداللہ ادھر آ، جی جی آقا جی حکم کیے۔ میرے آقا فرماندے نے اے عبداللہ کیا تو اپنے گھر دے اندر اذان دیا آوازاں سننا ہے، تینوں اذان دی آواز سن دیے؟ آندے نے جی جی میرے گھر اندر اذان دی آواز تے آ جاندی ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عبداللہ پھر تینوں گھر اندر اجازت نہیں کہ تو اپنے گھر دے اندر نماز پڑھے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایسے موقع تے فرمایا سی عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی ابن ماجہ دے اندر ایک روایت موجود ہے، آقا فرماندے نے من سمع النداء فلم یاتہ فلا صلاۃ لہ، جس بندے نے اذان سنی ہے، اذان سنن تو بعد فلم یاتہ آیا نہیں نماز دی طرف، جتوں آواز آئی ہے اس مسجد دی طرف نہیں آیا، مسجد دے ول نہیں آیا، آقا فرماندے نے فلا صلاۃ لہ، اس بندے دی نماز ہی کوئی نہیں، الا من عذر، مگر کوئی جائز عذر ہوئے، شرعی عذر دی بنا تے بندہ گھر نماز پڑھ سکتا ہے، لیکن نبی نے کنے عذراں دی بنا تے اجازت نہیں ملی، لیکن پھر بھی آقا فرماندے نے مسجد وچ آ رہے ہیں۔ اللہ اکبر، اللہ امیر المومنین حضرت علی بن ابی طالب رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہ، کوفے دے اندر دارالخلافہ، کوفے دی جامع مسجد دے اندر نماز پڑھ کے بیٹھے ہوئے نے، ایک ساتھی آندے اے امیر المومنین، ساڈے ہمسائے نے مسجد دے نال کارے، مسجد دی گلی دے اندر کارے، تے امیر المومنین جی اے ساڈے ہمسائے مسجد وچ نماز پڑھنی آندے، تے کی فرمایا علی رضی اللہ تعالی عنہ نے، حضرت علی فرماندے نے جاؤ میرا پیغام انہاں ہمسایاں نوں دے دیو کہ جا کے مسجد وچ آ کے نماز پڑھیا کرن، یا پھر مسجد محلے نوں چھڈ دین، نہ ساڈے محلے اندر ہون گے، نہ مسجد دے قریب ہون گے، نہ ہمسایا انہاں نوں آکھیا جائے گا، تے نہ مسجد دا انہاں اُتے حق باقی رہے گا۔ ہمسایاں نوں چاہیے مسجد دے اندر آ کے نماز پڑھن۔ جیڑا بندہ گھر نماز پڑھ لیندا ہے بغیر کسی عذر تے فلا صلاۃ لہ، میرے آقا فرماندے نے ایسے بندے دی کوئی نماز نہیں۔ اللہ اکبر، اللہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت ابی امامہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ثلاثۃ لا تقبل الصلاۃ، تین بندے ایسے نے جنہاں دی اللہ نماز قبول ہی نہیں کردے، ثلاثۃ لا یقبل اللہ منہم، تین بندیاں دی نماز اللہ قبول نہیں کردے، صرفا ولا عدلا، نفلی بھی قبول نہیں ہوندی تے فرضی بھی قبول نہیں ہوندی، انہاں دے اندر سب تو پہلا او بد نصیب بندہ ہے او قول والدین، جیڑا بندہ اپنے والدین دے نال برا سلوک کردا ہے، جنہیں اپنے ماں پیوں نوں چھڈ دیتا، بیوی بچیاں نوں لے کے الگ ہو گیا، ماپے بڑھاپے دے اندر گلیاں بازاراں اندر تک کے کھا رہے نے، آپ مزدوریاں کر رہے نے، اللہ اکبر، اللہ ایسے بندے دی اللہ نماز
آج الحمدللہ ساتھیوں نے بڑا وسیع انتظام کیا ہے، جتنے بھی دوست احباب آن گے انشاءاللہ جگہ ملے گی، لیکن ہر بندے کی چاہت ہوندی ہے کہ اسی اگے ہو کے امام دے سامنے بیٹھ کے خطیب دے سامنے بیٹھ کے خطبہ سنیے تے پہلے آنا چاہیے تے جڑے پہلے آ گئے نے انہوں نے پچھلے کا خیال کرنا چاہیے، اپنے آپ ہی نا قریب قریب ہو کے بیٹھیا کرو۔ مالک بن دینار رحمت اللہ علیہ بیت اللہ دا حج کرن واسطے چلے گئے، دعا فرماؤ اللہ سانو بھی سارے بیت اللہ دا حج عمرہ نصیب فرمائے، اللہ بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے، اللہ روشن کر ساڈے سینے نوں، سانو لے چل مکے مدینے نوں، کہہ جو آمین۔ ربا روشن کر ساڈے سینے نوں، سانو لے چل مکے مدینے نوں، تیرا مکہ شہر نرالا اے، اوتھے پیدا ہویا کملی والا اے، دل کردا اے اوتھے جا کے زمزم پینے نوں، اللہ سانو لے چل مکے مدینے نوں، اللہ رمضان دا پاک مہینہ ہوئے، اللہ اے ہوئی رمضان دا پاک مہینہ ہوئے، پہلے مکہ تے پھر مدینہ ہوئے، دل کردا اے اوتھے جا کے جینے نوں، ربا روشن کر ساڈے سینے نوں، سانو لے چل مکے مدینے نوں۔ یہ دعا کریا کرو، اللہ دے کولوں منگیا کرو، اوے اللہ منگن تو بغیر بھی اپنے فضل و کرم نال دے دیندے نے، تے جیڑا منگدا رہندا ہے ترسدا رہندا ہے، ایک دن بندہ منگی جائے اللہ کولوں منگی جائے بیت اللہ دیاں حاضریاں روضہ رسول دیاں زیارتاں، آخرکار ایک دن منگدے نو خیر میری جاندی، ایک دن منگدے نو خیر میری جاندی ہے، تے اللہ پاک نو نا این محبت دے انداز دے نال آکھیا کر ربا ایک وار مکہ تو وخا دے، تے تھوڑ تینوں کیڑی گل دی، ربا ایک وار مکہ تو وخا دے، تے تھوڑ تینوں کیڑی گل دی، ٹھنڈ ساڈے بھی سینے وچ پا دے، تے تھوڑ تینوں کیڑی گل دی، اللہ ایک وار مدینہ سانو وخا دے، تے تھوڑ تینوں کیڑی گل دی، رو رو منگام نت میں دعاواں، رو رو منگام نت میں دعاواں، اللہ تیرے لکھ لکھ ترلے ہاڑے پاواں، حال میرے اتے اللہ کرم کما دے، تے تھوڑ تینوں کیڑی گل دی، اللہ مکہ مدینہ وخا دے، تے تھوڑ تینوں کیڑی گل دی، اس مکے اندر زمزم دا پانی، اس مکے اندر ہے زمزم دا پانی، اس پانی دی بھی ایک عجب کہانی، سانو سد کے ربا، سانو سد کے ربا اوتھے زمزم پلا دے، تے تھوڑ تینوں کیڑی گل دی، جنہاں راواں وچ سونے قدم ٹکایا، جنہاں راواں تے سونے قدم ٹکایا، انہاں راواں نو رب سونے چمکایا،
सां इन्हां दुखां कोलों रब्बा साडी जान छुड़ा दे ते थोड़ तेनू केड़ी गल दी अल्लाह असी तेरे दर दे हो के सवाली ओ रब्बा सोनिया तेरे असी हो के दर दे सवाली लई फिर दे हाँ चोरी खाली अल्लाह खैर साडी ऐस चोरी विच पा दे ते थोड़ तेनू केड़ी गल दी अल्लाह मक्का ते मदीना सानू वहा दे ते थोड़ तेनू केड़ी गल दी मैं जेड़ी गल दसना चाहना मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह बैतुल्लाह दा हज करन वास्ते गए हज दा तवाफ करदियां बैतुल्लाह दा तवाफ कर रहे ने रात दा टाइम में एक जगह ते बैठ गए हजरत मालिक बिन दिनार रहमतुल्लाह अलैह बैठियां नींद आ गई ऊँघ आ गई ते नींद दी हालत अंदर ख्वाब आया ख्वाब दे अंदर दो तीन फरिश्तियां दे सामने बैठे हुए ने फरिश्ते आपस अंदर एक दूसरे दे नाल गल कर रहे ने कि हज किन्ना दा कबूल होया लखां दी तादाद अंदर लोग हज करन वास्ते आए ने बैतुल्लाह दा हज करन वास्ते लखां दी तादाद अंदर लोग आए ने ते फरिश्ते आंदे ने सारे लोगों दा अल्लाह ने हज कबूल कर लिया और एक ऐसा बंदा है ओदा हज कबूल नहीं होया वो बंदा कौन है अब्दुर्रहमान बिन शरान दा नाम है बल्खे दे रहने वाला है बल्खी अब्दुर्रहमान बल्खी है अल्लाह अकबर अल्लाह उठे बेदार होए लभदियां पता चले ईरानियां दे नाल एक खैमा लग्या होया ओथे ए बंदा जेड़ा है नाल ओथे रहिंदा है खैमे दे अंदर इस तवाफ करदियां ओ बंदा शक्ल भी ख्वाब अंदर दिखाई गई ते लभदियां इस बंदे दे नाल भी मुलाकात हो गई इहनु पूछया यार तेरा नाम अब्दुर्रहमान है ए बंदा ते ढाई मार के रोन लग पिया जिस वेले अब्दुर्रहमान दा नाम पूछया गया मालिक बिन दिनार ने नाम पूछया बंदा रोन लग पिया आंदा मैं जान गया तू मेरा नाम क्यों पूछया है मैनू पता चल गया है अल्लाह अकबर अल्लाह ये बंदा मालिक बिन दिनार आंदे ने तेनू की पता चलिया है आंदे मैनू इंज लगदा है कि जिवें तेरे सामने कोई मेरी गलती खता आ गई है तेनू पता चलिया है कि अल्लाह ने मेरा हज कबूल नहीं किया मालिक बिन दिनार आंदे भाई वाकया ये मैनू ख्वाब के अंदर पता चलिया कि तेरा अल्लाह ने हज कबूल नहीं किया वो बंदा होर ज्यादा रोन लग पिया ते मालिक बिन दिनार हौसला देंदे ने तसलियां देंदे ने कि अल्लाह दी रहमतां बड़ियां वसी ने दुआ कर अल्लाह तेरियां खतावां नूं माफ करके तेरा हज कबूल कर लै ओए नौजवानों वडेरी उम्र विच आके मापियां दे नाल बुरा सलूक करने वालों सारियां दे वास्ते पैगाम है मेरे आका फरमाते ने ला तकबलुल्लाहु मिनहुम अल्लाह तीन बंदियां दी नमाज कबूल नहीं करते इन्हां दे अंदर औकुल वालिदैन एक वालिदैन दा नाफरमान बंदा है ते जिस वेले हजरत मालिक बिन दिनार ने इहनू तसल्लियां दित्तियां आंदे ने अल्लाह वालिया मैं तेनू की दसां कमों पेश अज मैनू 8 साल हो चुके ने कि मैनू हर साल मैं हज करन वास्ते आना किसी ना किसी बंदे दे जरिए मैनू पैगाम मिल जाता है कि अब्दुर्रहमान बिन शरान दा हज ही कबूल नहीं होया इहदे कोलों वजह पूछी आंदे ने मैं तेनू वजह दसी ते तू मेरे तो दूर हो जाना है तू मेरे तो कराहत महसूस करनी है
گل اے وے کہ میں ایک دن اپنی اماں نوں او دے چہرے تے تماچا ماریا، او دا ڈیلا اکھ دا ڈیلا باہر آ گیا، میری ماں میرے تے ناراض ہو گئی، اونے مینوں بد دعا دتی ہے تے میں بڑیاں منتاں کرنا اپنی ماں دے کولوں بھی معافیاں منگنا، پر میری ماں مینوں معاف نہیں کردی۔ او ایرانیاں دے خیمیاں دے نال جیڑا خیمہ ہے اوتھے ایک ماں انج کر کے ایک اکھ تے پردہ کر کے اکھ تے کپڑا رکھ کے بیٹھی ہوئے گی، جا کے اونوں عرض کرو او اللہ مینوں معاف کر دے وے، او ماں مینوں معاف کر دے وے۔ مالک بن دینار اس بی بی دے کول گئے، انہوں جا کے آکھیا عبد الرحمن بن شران تیرا بیٹا ہے؟ آندی ہاں ہاں وہ میرا ہی بیٹا ہے۔ تے مالک بن دینار آندے نے ماں جی میں تہاڈی منت کرنا اپنے بیٹے نوں معاف کر دیو، دا حج ہی نہیں قبول ہو رہا۔ اے بی بی آندی ہے کہ میں اپنے بیٹے نوں معاف نہیں کرنا، جدوں میں اینوں معاف کرن دے واسطے اپنا زبان نوں ہلانیاں میری اکھ وچ درد ہونا شروع ہو جاتا ہے تے میری